اچھا، ایہہ پہلے کجھ دسدے نیں، مختلف لوک دسدے نیں، اوہدے اندر ظاہر جیہی گل اے، جھوٹھ وی ہوندا اے، سچ وی ہوندا اے، کہ پہلے کوئی مسلماناں دی تے ہندوآں دی، سکھاں دی بڑی وتھ اے، لڑائیاں لڑوئیاں وی مذہبی بنیاد تے ہو جاندیاں ہن۔ تہاڈے دیکھن وچ کس طریقے دا سماج سی پہلے دا پارٹیشن توں، اور پارٹیشن توں بعد جدوں ایہہ مطلب ملٹی ریلیجیئس سوسائٹی نہیں رہی؟ نہیں، ایتھے تاں کوئی لڑائی نہیں ہوئی۔ ایتھے کوئی پاک پتن نہیں ہوئی؟ ہاں، سکھ گھٹ سی، سکھ اتے ڈھکی دے، اوہ جیہڑا جتھے چونک جاندی اے، اوتھے اگر سی سکھاں دا گھر۔ بدر دیوان توں اراں کر تے ایتھے سکھ سی، ایتھے سکھاں دے گھر سی۔ تے اوہ باقی اتے جا کے ہندوآں دے سی، ایہہ تھلے وی ہندوآں دے سی۔ تے ایہناں دے وچوں جیہڑی سوکھی کمیونٹی آئی، مطلب آودے گھراں باراں دے، کاروباراں دے لحاظ نال، زمیناں دے لحاظ دے نال، ایہہ کیہڑی کمیونٹی اے مسلماناں دے وچ؟ کیونکہ سانوں سوائے مانیکا فیملی اور دیواناں دے ہور باقی چھوٹے موٹے زمیندار نظر آندے نیں، لیکن اگر اسی ہندوآں دی فیملیز گنیے تے اوہدے وچ کھیم سنگھ بیدی اے، حکم سنگھ اے، لالا گنگا رام بہادر اے، مطلب اوہدے درجناں خاندان ہن پاک پتن دے آسے پاسے، پاک پتن دے وچ۔ تے ایہہ جدوں تسی پارٹیشن توں پہلے دا اے تے ایہہ اکٹھے ہی اے، مطلب کوئی ہندوآں دے وچ وی سوکھے تے مطلب غریب تے سارے؟ سارے اکٹھے ہی آئے، سارے بھیناں بھراواں طرح ہی آئے، سب ہندو، مسلم، سکھ سارے۔ ایہہ سارے بھیناں بھراواں طرح رہندے۔ ایہہ ہندو جیہڑے آئے سی تے زیادہ ملازم ٹائپ دے لوک آئے، زمیندار ٹائپ دے نہیں آئے۔ دوسرے جیہڑے ہیگے نیں، کوئی کیویں تے کوئی کیویں، ایسے طرح۔ اچھا، میرا سوال ہور اے، تسی ماشاءاللہ پڑھے لکھے او، تسی اس چیز نوں ساری زندگی فیر تسی دیکھیا وی اے پاکستانی سماج نوں کہ اس توں بعد دا کیویں اے۔ کیا جس لئی پاکستان بنایا گیا سی، اس توں پہلے جو ایتھوں دا اک سوسائٹی سی، ایہہ سماج جیہڑا ہے سی ساڈا، اوہدے وچ لبرلزم، سیکولرزم، ایکسیپٹنس ساریاں لوکاں دی اوہ زیادہ سی، یا کہ پاکستان بنائے توں بعد اوہناں دے وچ ایکسیپٹنس جیہڑے اک مذہب دے منن والے سی اوہناں دی زیادہ ہوئی؟ مطلب بہتر سماج تہانوں کیہڑا لگدا؟ بیٹا، ڈفرنٹ ہی ہو گیا۔ ہاں، ڈفرنٹ ہو گیا، کوئی اینا ایسا نہیں ڈفرنٹ۔ اوہ فیر ہولی ہولی کردیاں کردیاں نا جا کے انسان کسے وقت کھڑا ہوندا اے تے پتہ چلدا اے کہ آہ ہویا۔ کئی آئے سی سارے، اوہ وچارے پہلے تاں بیٹھے رہے، اوتھے تھڑیاں تے بیٹھے رہے۔ تے کیویں کیویں اوہناں نوں ٹائم ملیا، اوہناں نوں اوتھے اوتھے پہنچاندے گئے۔ تے کرسچن سی نال میرے، اوہ پڑھدی سی، حلیمہ سی، اوہ سی، ہندو سی۔ لیکن اوہ فیر اس طرح کھانے کھونے نہیں لے کے جاندے سی، مطلب اس طرح اوہ دانے دونے لے لینے سی۔ آہ جیہڑی سی فاطمہ اماں، خان دی بیوی، ایہہ ہندوآں دی ہیگی سی مائی، مطلب دانے دیندی سی، تے دوئی جیہڑی سی اوہ بیگم، اوہ ساڈی سی۔ بس دانے، اوہ پھلیاں وغیرہ، مرنڈا تے ایہہ جیہی چیز اینی اینی لیندی۔ کھانا وی لے جاندے سی بعد وچ جدوں، اوہ تاں فیر بعد وچ ہندوستان پاکستان بنن توں بعد، لیکن اسی اوہناں دا کھا لیندے سی، رل کے کھا لیندے سی اک دوئے دا۔ اوہ فیر لڑکیاں جیہڑی اوہناں دے تن بھیناں سی نا، اوہناں دے پیو جیل وچ آئے سی افسر۔ تے اوہ فیر سانوں اپنے گھر لے کے گئیاں سی، اوہناں دے گھر۔ واہوا اوہناں دے جیہڑے پنیاں بنیاں پئیاں، پہلے اوہدے پئیاں ہوئیاں، اچھیاں سی۔ اوہدی ماں وی بڑی اچھی سی۔ اوہدا باپ نہیں ملا تے اوہدی ماں ملی سی۔ پر اوہ تے تھوڑی دیر ٹھہر کے فیر اسی آ گئے۔ تسی فیر اوہ جیہڑے، جیویں گل کر رہے او کہ اوہناں سکھاں دے، ہندوآں دے گھراں دے وچ جا کے جیویں بچے کھیڈدے نیں، اکٹھے کھیڈدے سی؟ نہیں، کھیڈن دے نہیں، اوہ تاں اپروں اوہناں the transfer ہوئی ہوئی تے آئے نیں، کدھروں ملازم ہوئے ہوئے۔ تے اونج ویسے نہیں اے۔ گھراں چ کوئی نہیں جاندے سی اس طرح، سکولاں چ۔ اینی زیادہ پتر اودوں فیملیاں کوئی نہیں، تھوڑے تھوڑے سکولاں چ بچے ہوندے آ۔ اوہ ڈھکی تے ہندوآں دا سا ہوندا تے حسن محمد نے دتا ہویا سی گھر آودا، اوہدے وچ ساڈا گھر سکول سی، حسن محمد دا اوہ ہیگا سی گھر۔ پر جس ویلے مڑ تیسری جماعت توں آئے تے ایڈے آ گئے، تھلے آ گئے چوتھی جماعت وچ۔ تے بس آئے تے چند دن ہی تے نہیں ہوئے تے فیر 2 مہینے دی چھٹیاں ہو گئیاں، 3 مہینے دی، تے اوہ فیر پارٹیشن اوہدے چ ہو گئی۔ ہاں۔ اگر ایہہ پچھیا جاوے کہ پارٹیشن انتہائی ضروری سی، ایہنوں ہونا ہی چاہیدا سی، تے اج تسی کی آکھدے او کہ ایہہ کوئی ظلم ہویا لوکاں دے نال؟ ایہہ تاں ہن اپنے دل دی اے، حکومتاں نے جیویں کیتا کر دتا، اوہناں نے جس طرح کرنا سی اوہناں نے کر دتا بابے۔ ایز اے ہیومن، اک انسان ہون دے ناطے۔ جیندا رہوے آ نا۔ ہن جیہڑے کشمیر والیاں دا کر تے تماشا گیا اے، ہیں؟ تے ہن اوہناں دا کر کے جاندا نا پورا، ہن جیہڑے مردے پئے نیں اینے۔ ایہہ فائدہ آیا حکومت بنن دا، اگے نال نظام درہم برہم ہو گیا، نہ کوئی ماردا سی کسے نوں، نہ کوئی قتل کردا سی، نہ کچھ ہوندا سی، نہ کوئی لڑائی، نہ جھگڑا، نہ کچھ نہیں ہوندا سی۔ کی آکھدے او، جیہڑا پاکستانی اج ایتھے معاشرہ کھڑا ہے، ایہدے پچھے کیہڑیاں کیہڑیاں کمیاں رہ گئیاں جس وجہ کر کے ہویا؟ دیکھو، صحیح چیز تاں ہے ای کونی، کمیاں ای کمیاں نیں ساریاں۔ اینیاں برائیاں ہن، اینیاں کرپشن ہن، ایڈے برے حال ہن، ایڈیاں زیادتیاں بچیاں نال ہو گئیاں، منڈیاں نال ہو گئیاں، اس طرح کوئی نہیں ہوندا سی۔ ذرا کو بچہ نا نکلدا باہر تے اوہ ٹر پیندے سی، کھوہ چ نہ ڈگ پیا ہووے کتے بچہ۔ اپنے بچے ساڈے کوئی وی ہن بھئی، بچہ رجوایا کھڑا اوہنوں کہندے سی اوتھے بھئی اوہدے چ نہ کوئی چلا گیا ہووے، ایہہ نہیں پتہ کوئی چا کے لے جاسی یا کوئی مار دیسی یا کچھ، ایہہ کوئی وی نہیں ہوندا سی۔ اس طرح دے واقعات نہیں جیویں اج کل ہن 8-10 سال دیاں بچیاں جیہڑیاں نیں، اوہناں نال اسیں میڈیا تے سندے آں، اس طرح دے واقعات نہیں ہوندے سن۔ ایہہ ہن سکینہ لوہاری ہوندی آہی، پھپھی ریاض دی سہیلی آندی اے، ساڈے گھر ایہنے سوں جانا۔ تے آہ رڑا ہوندا، ایتھے کھیڈدیاں ہیاں کڑیاں، "ائیں کی لبھدی پئی ایں؟" "میں دانے لبھدی پئی آں، بوجھی سیس۔" تے بچے ایتھے منڈے کول کبڈی، کبڈی، کبڈی کھیڈدے، پتہ ای نہیں منڈیاں نوں، ایہہ کڑیاں تے مڑیاں اوتھے رل کے کھیڈدے سی۔ کچھ بالکل پتہ ایہدی ہے ای نہیں۔ اوہ سکینہ ایہدے اک سوں جاندی اے، پتہ ای نہیں ہوندا۔ اوہ کتنی عمر دی ہے سکینہ؟ اوہ ہو گئیاں سی، دسی، 10 سال، 12۔ 10 سال دے بچے، 10-12 سال دے بچے اکٹھے کھیڈدے آ؟ اکٹھے کھیڈدیاں سی، اسیں ساریاں نکل جاندیاں سی، کافی ریڑ کھلی سی۔ ایدے منڈے پئے کھیڈدے ہوندے، ایدے اسیں کھیڈدیاں رہندیاں۔ گلیاں چ لکن چھپن کھیڈن جانا، اوہنوں لبھ لو، اوہنوں لبھ لو۔ منڈے کبڈی کبڈی کھیڈنے۔ اوہ آکھے، اوہ کی باندر کلا کھیڈدے نیں۔ ایہہ نال سی اوہ دربار، اوتھے ون سی، اوہدے اتے چڑھ جاندے منڈے، کوئی باندر کلا کھیڈ، کڑیاں لک جانیاں۔ اوہنے کردے سی، کوئی ایہہ جیہا ہے۔ ہور کیہڑیاں کیہڑیاں کھیڈاں اس ویلے ہوندیاں؟ جیہڑے منڈے کھیڈدے آ تے کڑیاں، ظاہری گل اے، کھیڈاں تے وکھریاں وکھریاں نیں۔ بس ایہہ ای ہے، سڑپو جیہا کھیڈ لیا، کوئی گیٹیاں نال کھیڈ لیا، کچھ کھیڈ لیا، ہتھاں نال گیٹیاں گیند نال کھیڈ لیا۔ سکولاں وچ تاں فیر، سکولاں دی پڑھائی۔ مطلب کوئی اتنی وڈی ونڈ نہیں آئی۔ نہیں۔ جیویں اج کل بنا دتی گئی ہے اور اس ونڈ بنائے دا بچپن توں ہی اک ذہن دے وچ جیہڑی اک چیز آ جاندی ہے۔ نہیں جی، کوئی نہیں، بالکل ایہہ تاں ڈر ذرا نہیں، کسے قسم دا ڈر ہی کوئی نہیں سی۔ بڑے ہی اچھے طریقے سی۔ میں تاں اجے وی کہنی آں، ہائے، کیوں کیتا با جاندے نیں۔ تہاڈے ویکھن دے وچ ایہہ رولا غیر ضروری سی؟ بڑا غیر ضروری، بڑا برا ہویا۔ میں کہیا اسیں اوویں رہندے رل کے اکٹھے، میں تے ایہہ کہنی آں، اپنا میرا خیال سی۔ آرام نال رہندے سی۔ بس فیر کی دسیے؟ برائی برائی ہے، ہن اچھائی، اچھا کم تاں اک وی کونی جیہدے وچ انسان سوچے کہ اچھا کم ہے، ساری برائیاں ہی برائیاں ہیگیاں۔